اب میں نبی پاک صلی اللہ علیہ وسلم کی شان اور آمد میں نظم پیش کرنے کے لیے دعوت سخن پیش کرتا ہوں۔ مسجد ہادہ کے طالب علم ننا حمزہ بن ثناء اللہ آپ کے سامنے تشریف لائے اور آپ کو نظم رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی آمد میں نظم سنائے کہ میرے آقا جب دنیا میں تشریف لائے تو دنیا میں آپ کے آنے سے پہلے کیا تھا، اور نبی پاک آئے تو آپ کیسے تشریف لائے۔ اس موضوع پر آپ کو نظم سنانے کے لیے میں دعوت دیتا ہوں ننا حمزہ بن ثناء اللہ آپ کے سامنے تشریف لائے اور آپ کو نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سنائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کے غم خوشیاں ہزارہ مل گئیاں، مکے غم خوشیاں ہزارہ مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آؤ اج ذکر حبیب کریے، اپنا بلندی تے نصیب کریے، اپنا بلندی تے نصیب کریے۔ جنتا نو جاون لے ایراواں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ آقا دے یاراں دا تو یار بن جا، اوناں وانگو سچا پیرے دار بن جا۔ جنہاں نوں حضور دا دعاواں مل گئیاں، جنہاں نوں حضور دا دعاواں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہارا مل گئیاں۔ عمر تے صدیق دی تو شان ویکھ لے، جنت چے اوناں دا مقام ویکھ لے، جنت چے اوناں دا مقام ویکھ لے۔ سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں، سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں۔ مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں، کملی والا آیا تے بہاراں مل گئیاں۔ آقا تے درود تے سلام پڑھیے، ہر ویلے ہر صبح شام پڑھیے، پڑھیاں درود تے بلاواں ٹل گئیاں، کملی والا